نفس با ورکی اللہ لا مال با اللہ لا ورکی اللہ با جنت دل درکی مصعب بن عمیر اغا نوجوان چه پا مدینه منوره که ده مصعب بن عمیر گنده لباس چانه ده چله مقام احد که مصعب بن عمیر شهید کیگی صحابه رال یا رسول اللہ ده مدینه نوجوان مصعب بن عمیر شهید شوه ده کفن نشته ده که سر پٹ کو خفی اخکاری و که خفی پٹی کو سر اخکاری چو کو دس یو عجیب قربانی ورکڑی ده دا اللہ نبی اتوئی غطو بها راسه واجعلوا على رجلیه الاسخر سر ولا پٹ کئی پی خیر دے خوبانی ولا سرگڑے واچوئی حمزہ رضی اللہ عنہ سید الشہداء حمزہ دا محمد الرسول اللہ رضاعی ورورم و کاکائم حمزہ دا اللہ بارک دسی قربانی ورکڑا چه دا مقام احد پا گٹو بانی دا حمزہ دا وینو رنگ دا دیر وقت پوری پروتو تاریخ لیکی زمان دین زمورونو دا دا قربانی دین دے اغا صحابہ چه دا دنیا گوٹ گوٹ تے دا دین رسولیو ایران تراغلیو پنجگور دا پینزه صحابه دی دلتا پراتی دی عبدالرحمن ابن سمورا ابو داود کی روایت دے لما وقفا بے کابل تراور سے دعوت شروع کا سنان ابن سلمہ دا المحبق بلا ریزی لکلی دی مٹی اصحاب بابا کی چی پروت دے دا وی دیر مرگری دلتے شہیدان کرو زمورونو اسلام دو قسم قربانین دا خلقو نغواری مالی قربانیم تی غواری بدنی قربانیم تی غواری اللہ دی منگ دی میدان کی ٹینکی دیر گران میدان دی دیر گران ایو عالم وی چکل لا الہ الا اللہ ویما دا بدن میں وہ لرزیگی کہ بین مشکلات لا الہ چیزد لا الہ الا اللہ دا مشکلاتینم زما زرد رضاو کی چی دا بدسکی گی مومن با جیلم ورکی دیلا مومن با اینم ورکی مومن با بچیم قربانی کئی مومن با اولادم قربانی کئی مومن با خزم کنڈا کئی بچی بم یتیمانان کئی خدا اللہ دا پارا بدا قربانی مومن پیش کئی دا وعدا دا لوز اللہ دا مومن ناغستے ان اللہ حشترا من المؤمنین انفسهم و اموالهم بان لهم الجنہ لسو تاکیداتو بانے اللہ دے آیت کی ذکر کری دی دا قربانی یو قسم دا قربانی نا دے زمورونو باید چه منگ دا نفس سا قربانی وکو دا شیطان سا مقابلہ وکو قربانی وکو دا اللہ دا پارا پا دے خپل بدن قربانی وکو پا دے مال بانی قربانی وکو اخلاص زان کے پیدا کو اللہ دے غا صفت ما کم راولی